سکال دی بارگش دو دے پاردہ نظرانہ پیش فرمان پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ پڑھئے وسلم علیک یا حبیب اللہ دو تین منٹ دی حاضری ہے محبت نال سماعت فرماؤ اور ہاتھاں نوں بلند کر کے بولو سبحان اللہ اور یہ منگن دا ویلا ہے تے سانوں منگ لینا چاہیے سبحان اللہ خالے نموڑے جگ چھڑ کے سارا تیرے درد آیا تیرے درد آیا تیرے درد آیا کڈا کرم تھی سی لچ پال میرا تیرے شہر مدینے گم سا لا دی قربان تھی سا کھڑ جم سا مکوے سجدے دے عالم سارے جڈا جالی پا کم چم سا آزاد عمل دے چھانت لے کڈا چادر تار قسم سا تیرے منگتے جگ چھڑ کے سارا تیرے در تے آیا تیرے در تے آیا کوئی مدنی سید حال دردادا کوئی حال سنے ایک گال مکے بھائی چول دیوا میرے دردادا میرے دردادا کوئی حال سنے ایک گال مکے بھائی چول دیوا میرے حال تے حدے رت بھال کرے وفا دے نہیں وزن کرن دے جو